عاشق ناغا کرے دا جمعہ دی نماز میرے نبی دے پچھوں ادا کرے دا مسلمانوں کیڑا خوش نصیب ہو سی جڑا جمعہ دی نماز نبی پاک دے پچھوں ادا کرے نہ ہو سے اج کوئی اپنے کامل مرشد دے پچھوں نماز پڑھ گنے ناز کرے دے فخر کرے دے اتے یار اج میں اپنے پیر دے پچھوں نماز پڑھایا اج میرا پیر امامت کر رہی ہے میں ادا مقتدی بنا لجپال نبی دے غلاموں کیڑا خوش نصیب ہو سی جڑا نبی دے سردار دے پچھوں نماز پڑھدا ہو سے لجپال نبی دی ذات پاک دے غلاموں نبی پاک نال کتنا محبت ہے جوان کو جڑا جمعہ دی نماز پڑھ کے آوے ہاں اپنے علاقے دے وچ آوے ہاں یاد دے وچ آوے ہاں جوان ہتھ جارے یاد دے توفے تمت کرے نہ رہے ہاں یاد دے سوکھیاں کٹھے کرے نہ رہے ہاں دیکھے ہاں یار میرے علاقے دے وچ نما توفہ کیا لکھا پہ نمی سوکھری کیا ہے او جمع کر کے رکھے نہ رہے ہاں میرا ہتھ جارے جمعہ دے تے بنے ہاں نبی پاک دی بارگاہ دے وچ جو حاضر تھی رہا تیرے توفے کٹھے کیتی کھڑا وہ سارے وقت نبی سی کو پیش من کرے ہاں لجپال نبی دا غلام میرے نبی دا غلام نبی سی واسطے دیات توفے کرے کٹھے کرے ہاں لیکن بی بی آمنہ بلال اپنے غلام کو فرمانے رہا میرے نبی اپنے صحابہ کو حکم دے رہا نبی پاک فرمانے رہا میرے صحابہ جی آقا فرمایا میرا بیاتی یار اوسے لجپال نبی دے غلاموں وجہ کو میرے نبی اپنا یار سرے دے ہم حدیث پاک دے لفظ حضور فرمانے رہا ان ظاہران بادیتنا ونحن حاضروہ نبی سی فرمانے رہا میرے صحابہ او سادہ بیاتی یارے تے اساں دے شہری یارے سے